الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا معين له ولا مثل له ولا مثيل له ولا مثال له ثم نشهد أن سيدنا جميلنا وأجبرنا سيدنا كاملنا وأكبرنا سيدنا حبيبنا وأحببنا سيدنا نذيرنا وأنذرنا سيدنا بشيرنا وأبشرنا سيدنا كريمنا وأكرمنا سيدنا شفيعنا وأشفعنا سيدنا رسولنا وأرسلنا سيدنا طبيبنا وأطيبنا سيدنا حسيننا وأحسننا ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة قال الله تعالى في مقام آخر أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة قال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين صدق الله وصدق على رسول النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين جھوٹ نہ سمجھ قرآن خدا دا جھوٹ نہ سمجھ قرآن خدا دا جدہ روز قیامت آسی ہاتھ تے پیر گوائیاں دے سن اے زبان تیری چپ راسی جو جو کیتے اتھے نظری آسن ہر مان تیرا ٹوٹ جاسی عربی یار منا لے خاکی جڑا آن سنبھالا لاسی عربی یار منا لے خاکی جڑا آن سنبھالا لاسی جو عمل پسند نہیں مالک نو مخلوق اپنائے انہوں دکھ لگ دے اس دل وچ گھر اللہ پاک دے
کوئی غیر وسائے انہوں دکھ لگ دے تے شیطان انسان دا اصل تو دشمن کوئی نال رلائے انہوں دکھ لگ دے کھاوے رب دا تے گیت محبتاں دے کہیں غیر دے گئے انہوں دکھ لگ دے کھاوے رب دا تے گیت محبتاں دے کہیں غیر دے گئے انہوں دکھ لگ دے فلک بولا ستاروں سے مزین میرا سینہ ہے زمین بولے کہ مجھ پر دور ہے مکہ مدینہ ہے فلک بولا کہ مجھ سے ابر رحمت بھی برستا ہے زمین بولے کہ تو تربت محمد کو ترستا ہے فلک بولا کہ مجھ پر سید لولا کے آیا تھا زمین بولے اول اس نے قدم مجھ پر ٹکایا تھا فلک بولا کہ مجھ پر چاند کیسا نور والا ہے زمین بولے ارے مجھ پر ایک کالے کملے والا ہے زمین بولے ارے مجھ پر ایک کالے کملے والا ہے دنیا سمجھ مسافر خانہ کہیں آندے پہ کہیں وہندے پہ کہیں لحظے دے مہمان تھا کئی رات اتھاں گزریں دے پہ تے کئی خالی آئے تے خالی ٹر گئے کئی سفر دا خرچ بنے دے پہ بس کم تر جوڑ سامان قبر دا تینوں ونجن والے سمجھیں دے پہ میرا جدا تھم دامنگا ہوران دا چرچا آمنگا جبریلا تے غلامنگا بلغ رولا بکمال تھما پیاں ملکان دے وچ ہو کے ملے پلکان دے وچ آیا گیا پلکان دے وچ کشفت جان بجمال جہڑا جو سائیں دے تر گیا جہڑا گیا او تر گیا پرجوش سکدا مر گیا حسنت جمیع خصال ابو جالوے مٹھ کن کر پاؤ آنکھیں جو عربی تانڈسا میرے ہتھاں دے وچ ہکیا کن کر ہتھاں وچ بول پے صلو علیہ وآلہ محبت نال اللہم صلی علی محمد وعلا محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انک حمید مجید پڑھی اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انک حمید مجید اللہم صلی علی محمد صلی علی آل محمد صلی علی جمال محمد صلی علی کمال محمد صلی علی احوال محمد صلی علی دستار محمد صلی علی گفتار محمد صلی علی معیار محمد صلی علی اقرار اظہار انوار محمد اللہم
صلی اللہ ذات محمد صلی اللہ صفات محمد صلی اللہ بنات محمد صلی اللہ جماعت محمد صلی اللہ حیات محمد اللہم صلی اللہ ذکر محمد صلی اللہ فکر محمد صلی اللہ شکر محمد اللہم صلی اللہ اسم محمد صلی اللہ رسم بزم قزم نظم محمد اللہم صلی اللہ عینین محمد صلی اللہ شفتین محمد صلی اللہ رجلین کعبین اذنین شرقین محمد صلی اللہ غربین محمد صلی اللہ حسنین محمد اللہم صلی اللہ محمد وعلا آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. انتہائی واجب القدر واجب الاحترام قابل صد احترام دور اور نزدیک تو آن والے تمام معزز مہمان اور میزبان بزرگ اور نوجوان ساتھیوں اور میری آوازنوں سماعت کرن والیاں با عزت با پردہ با حیا ماؤں اور بہنوں، آج دی محفل اس سال ثواب دی محفل ہے تعزیت دا پروگرام ہے. بھائی عبداللہ صاحب دی والدہ محترمہ جو کس دنیا تو رخصت ہوئیں انہاں دے سال ثواب واسطے تسی اور میں حاضر جمع. سب تو پہلے دعا ہے مالک ارض و سما اللہ تعالیٰ انہاں دی کامل بخشش اور مغفرت فرمائے، اللہ تعالیٰ انہاں دے درجات نو بلند فرمائے، لواحقین و رشتہ دارانو اللہ صبر جمیل اجر عظیم عطا فرمائے، اللہ تو ان سارے نو اچھی آمین آکھن دی توفیق نصیب فرمائے. تو اڈائی قصور کوئی نہیں، کافی دیر دے تسی حضرات تشریف فرماؤ تے میرے تو پہلے تو نعت خان بھی سنن خطیب بھی سنن تے میں بالکل مختصر دی حاضری پیش کرنی ہے چونکہ اج ہر بندہ مصروف ہے. بس زیادہ لمبی چوڑی محفل ہو بننے نا یا زیادہ لمبا بیان ہو بننے تو تسی سارے جٹ حضرات ہو تسی یاد ہو بھائی ماج تو کٹا چھڑاونا تے بھیڑے مولوی تو سپیکر چھڑاونا بڑا اوکھا ہے. تو انشاءاللہ میں سب حضرات نو گزارش کروں گا انجھے تھوڑی دیر واسطے اگر تسی توجہ فرمائے سو میں بڑی جلدی دے نال گفتگو ختم کر دے سا. تے اگر تسی اچھی سبحان اللہ نہ آکسو یا توجہ نہ کرے سو تو وقت انشاءاللہ بیان بھی شاید لمبا ہو بننے. وہ ایک بندہ چوری کرن واسطے میں ایک گھر گیا تے وہ جس گھر گیا نا چوری کرن واسطے اگو گھر وہ ہاں مولوی دا مولوی صاحب نو جاگ ہو گئی تو پتا مولوی سارے دا مال کھاندے لیکن مولویاں دا مال کوئی کوئی کھانا قسمت مقدرہ اللہ کھانا. مولوی صاحب نو جاگ ہو گئی چور نو نپ لیا وہ تو ساڑھے گھر وہ مولوی صاحب بڑی غلطی میں نہ پتا بھئی مولویاں دا گھر ہے. مولوی صاحب آکھا ہون تیری جان نہیں چھٹنی میریاں دو شرط ہیں انہیں جو ایک شرط جڑی تن منظور ہے یہ دسو. مولوی صاحب کہنے لگے پہلی شرط ہے میں تھانے فون کریں نہ تھانے اللہ پولیس والے آسن تن لے ویسن. تے دوئی شرط کیڑی مولوی صاحب آکھا دوئی شرط میری یہ ہے وے تو میرا یاتے تھے بے کہ بیان سنا. چورا کہ یا بیان سنا نا اللہ کم بڑا سوکھا مولوی صاحب تسی بیان سناؤ. مولوی صاحب آکھا اچھا تھے میرے سامنے باؤ. مولوی صاحب رکھیا کان تے ہاتھ تے شروع کر دیتا بیان. ایک گھنٹہ ختم دعا ختم تریہ ختم جدو چوتھا گھنٹہ شروع ہویا نا چور مولوی صاحب اگے ہاتھ جوڑے مولوی صاحب تسی تھانے فون کرو. تے اگر تسی میں اچھی سبحان اللہ ناک سو توجہ نہ کرے سو توات اول بیان لمبو وینا اگر توجہ کرے سو ماشاءاللہ سبحان اللہ آکھ سو تو انشاءاللہ توڑی جان جلدی چھوٹ ویسے جیڑے چاند دیو بھئی اسی اگے بھی نبی دا ذکر سنیا اور مزید اپنے نبی دا ذکر سنیے اس نبی دا ذکر سنیے جس نبی واسطے اللہ کائنات بنائی. آکھو ذرا سبحان اللہ.
ماشاءاللہ میں ایک تو سب تو پہلے گزارش کرنگا ایک ہی بندے بوں کاوڑ بیٹھن کوئی کتھائیں اگر تھوڑا تھوڑا نیڑے آ ونجو اللہ تعالیٰ تو جزائے خیر عطا فرمائے تا اے صحابہ دی سنت ہے مل کے بیٹھنا تھوڑا تھوڑا مہربانی کرو اچھا جنہ درود شریف پڑھیا او اگر نیڑے آ ونجو تے جنہ نہیں پڑھا بشک 2 فٹ پیچھے ہو ونجو جڑے بزرگ ہیں انہاں نے اجازت ہے جڑے جوان ہیں اللہ تعالیٰ تم سلامت رکھے جنہ دے جگہ خالی پئی ہے وہ اگے آ ونجو جنہ دے جگہ خالی پئی تے نظر نہیں پیاندی تھوڑا جا نال والے کول پوچھ کے اگے آ ونجو ہر محفل دے کچھ نہ کچھ آداب ہوندے اللہ تعالیٰ تو سلامت رکھے تو میں سب حضرات نو دوسری اے مؤدبانہ گزارش کرنگا کہ ادب دا تقاضا ہے کہ جتھے اللہ اور اللہ دے رسول دا تذکرہ ہو رہے ہوئے انسان دنیاوی گفتگو نو ترک کر دے وے توجہ دے نال اللہ اور اللہ دے رسول دی گلبات نو سنے کیونکہ تواڈیاں میریاں گلاں باتاں اللہ دے رسول دے ذکر تو زیادہ قیمتی نہیں کہ قیمتی ہیں ابے کوئی اگر دنیاوی حساب نال کوئی بندہ کسی نو کوڑی سنائے نا مثال طور تے میں دا مولوی صاحب آؤ میں تو لطیفہ سناما کوڑ سناما تے مولوی صاحب پرو چوے کھن تے میں لطیفہ سنائیں دیا کوڑ سنائیں دیا بھی مزہ نہیں آمنا تے میں تو جھوٹ نہیں سنامنا میں تو اللہ دا قرآن سنامنا ہے نبی دا فرمان سنامنا ہے صحابہ دا شان سنامنا ہے آکھو ذرا سبحان اللہ اچھا جنان زبان اللہ مفت دیتی ہو آکھو سبحان اللہ جیڑے گنگے نو نشو دیں دیتے مجبوری تے جنہاں اللہ بولن دی طاقت دیتی تھوڑی جی ہمت کرو آکھو ذرا سبحان اللہ میں اکثر آتا ہوں بھائی کوئی جنہ ایم پی اے دے حق کچ بولندہ کوئی ایم این اے دے حق کچ بولندہ قسمت اللہ مقدرہ اللہ نبی دے حق کچ بولندہ کوئی اپنی اولاد دے حق کچ بولندہ کوئی برادری اللہ دے حق کچ بولندہ کوئی گواڑیاں دے حق کچ بولندہ لیکن مقدرہ اللہ شانہ اللہ او ہے جڑا سونے نبی دے حق کچ بولندہ صحابہ دے حق کچ بولندہ اہل بیت دے حق کچ بولندہ حضرات محترم بڑی توجہ اس دنیا دے اتے کوئی بندہ اپنی مرضی نال نہیں آیا نہ میں اپنی مرضی نال آیا تے نہ تسی اپنی مرضی نال آئے ہو کوئی بندہ اپنی مرضی نال اس دنیا تے نہیں آیا اور نہ ہی کسے اپنی مرضی دے نال اس دنیا تو رخصت ہو رہے انسان دنیا تے آندہ بھی اللہ دی مرضی نال ہے اور اس دنیا تو جاندہ بھی جنہ نو سمجھ آندی پہ تھوڑی جی ہمت کر لو انسان دنیا تے کس دی مرضی نال آندہ جی اللہ دی مرضی نال اور کس دی مرضی دے نال اس دنیا تو رخصت ہوندہ اللہ دی مرضی نال تے میرے بھائیو جدو انسان دنیا تے آندہ اللہ دی مرضی نالے اس دنیا تو جاندہ بھی اللہ دی مرضی نالے وقت انسان نو چاہیدہ اللہ انسان نو جو 40-50-60 سالہ زندگی دیتی انسان اس زندگی بھی رب دی مرضی دے مطابق گزارے اگر تو ستے میں چاندے ہیں جو مرن تو بعد علی زندگی اسی اپنی مرضی دے مطابق گزار لئیے توت دنیا لی جڑی مختصر جی زندگی ہے اے اسی اللہ اور اللہ دے رسول دی مرضی دے مطابق گزار لئیے کیونکہ اے ہمیشہ دا ران دا ٹھکانہ ہی نہیں اے بہت بڑا دھوکھ ہے دنیا سوچو تواڈے دادے پردادے آئے ساڈے آئے کدے گیا لیکن میرے بھائیوں سی سمجھ دے پیاسا اتھے ہمیشہ رانا ہے کس سے بھی اتھے باقی نہیں رانا رب دا اعلان ہے کلو من علیہا فان ہر چیز نے فنا ہو جانا اے جڑا اتنا بڑا آسمان نظر پیاندہ ایک نے ایک دن اس نے ختم ہو جانا اتنی بڑی زمین اس نے فنا ہو جانا اس سورج ستارے حجر و شجر بر و بحر شمس و قمر نور و بشر جو نظر آ رہا سب نے فنا ہو جانا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ والاکرام باقی ران والی ذات صرف میرے رب دی ہے تو اے دنیا دی زندگی بالکل مختصر تے قلیل ہے فرمایا کل متاع الدنیا قلیل دنیا دی زندگی بالکل تھوڑی تے قلیل نے والآخرت خیر و ابقا آخرت والی زندگی ہمیشہ رہن والی اور باقی رہن والی زندگی ہے حضرت امام غزالی رحمت اللہ علیہ بڑی پیاری مثال دیں دے آنو فرمائن دے آن وہ یہ جڑا زمین تے آسمان دا خلا ہے نا کتنا بڑا خلا ہے زمین و آسمان دا خلا اگر رائی دے دانیاں دے نال بھر دیتا بندے نا تے 1000 سال تو بعد ایک پرندہ آوے تے ایک دانا چک کے لے بنجے وقت 1000 سال گزرن تو بعد آوے ایک دانا چک کے لے بنجے کدی نہ کدی جا کے اور رائی دے دانے تا ختم ہو سکدن پر آخرت والی زندگی کدی ختم نہیں ہو سکتی
ہن ہر بندہ اپنی گریبان دے اندر جان کے ویکھے اس آخرت والی زندگی دی میں کتنی تیاری کیتی کھلا ساڑیاں خواہشاں تے ساڑیاں آرزوئاں تو امیداں لمبیوں دیاں ویندیاں اگلے سال میں او کرنا اس تو اگلے سال او ہن ہے سال میں کوئی فائدہ ہویا نا اگلے سال میرے ہن 2 ٹھیکے دے کلے اگلے سال میں 4 لینے ہن میری ایک دکان ہے میں تھوڑا جا منافع ہوئے میں 2 دکانہ بنے سا ہوتے پلازہ بنے سا یہ کرے سا وہ کرے سا لمبیاں آرزوئاں لیکن درمیان دندر سا موت نے شامل کدی نہیں کیتا اس دنیا دی ہرس دنیا دا لالچ اتنا آگیا توڑے میرے دل دے اندر اسا تا پیدا کرنا لے خدا دے احسانہ نو بھلا دیتا اسا تا جس نبی دا کلمہ پڑھیا اس نبی دی روندیاں دعاواں نو بھلا دیتا ہر بندے دیاں تریک ہوا شہن تقریباً ہر بندے دیاں میریاں میں توڑیاں میں بڑی توجہ ہر انسان دی پہلی خواہش ہے جو میرا نام اچھا ہوئے میں جس جاتے وننا جس علاقے چ وننا جس ضلع چ وننا جس تحصیل چ وننا میری پہچان ہوئے لوگ میں جانتے ہیں میرا ایک نام ہوئے اے جیو چودھری صاحبن خان صاحبن بہر صاحبن ملک صاحبن مفتی صاحبن قاری صاحبن میرا نام اچھا ہوئے بڑی توجہ دوسری ہر ایک دی خواہش ہے میرا لباس اچھا ہوئے کپڑا اچھا ہوئے جس میں محفل چ وننا جس مجلس سے وننا میرا لباس دیکھ کے لوگ آکھن یار واہ بڑا اچھا لباس اس نے پایا تیسری ہر ایک دی خواہش ہے کہ میرے رہن دی جگہ میرے گھر دی جگہ میرا مکان اچھا ہوئے جیڑا ویکھیا کہ یار بڑی سونی جا پائی ہے یا ہر دی خواہش ہے نا لیکن ایک گل یاد رکھو صرف سا نکلن دی دیرے تینوں چیزاں تبدیل ہو گئیاں سب تو پہلی چیز جیڑا بندہ دم میرا نا اچھا ہوئے اور نا بنامر دی خاطر اس نے لوگاں تے ظلم و ستم بھی کیتے بڑی اس محنت کی تھی آج اس دا نام بن گیا لیکن جس وقت میرے بھائیو روح پرواز کی تھی اس دا نام تبدیل ہو گیا کیویں نام تبدیل ہو گیا اگے تا چودھری صاحب اگے تا خان صاحب اگے تا مار صاحب اگے تا جناب مفتی صاحب تے قاری صاحب جلے روح پرواز کی تھی نام تبدیل ہو گیا حاجی صاحب تو مفتی صاحب تو خان صاحب تو چودھری صاحب تو لفظ آ گیا میت اللہ جس وقت جنازہ سامنے آندہ حاجی صاحب چودھری صاحب دا تاسی کے نیت کرنیا 4 تکبیر نماز جنازہ فرض کفایہ ثنا واسطے اللہ دے درود واسطے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے تے حاضر سو حاجی صاحب کے دے گئے او مفتی صاحب تو خان صاحب لفظ تبدیل او جس ساری زندگی 60 سال 70 سال گزاری نہ بڑھامن دی خاطر بس روح نکلی ہے تو او نہ تبدیل ہو گیا دوسری آرک دی گوشت میرا لباس چنگو ہوئے میں چنگی تھوڑ دی کاٹھن پاما لٹھا پاما بوسکی پاما جس جاتے ونیا برینڈ دے سوٹوں میں میرے بھائیو سا نکلن دی دیرے پتہ نہیں اے 2 ٹاکیاں کفن دیاں بھی نصیب ہونی ان کی نہیں ہونی اب پچھلے دنہ دا واقعہ فیصلہ آباد دا بہت بڑا امیر ترین بندہ اپنی اس دیاں ملاں کپڑے آلیاں بہت بڑا بزنس مین ہے وہ جناب سفر تے جا رہا گڈی اپنی تے ہے تے جناب وہ دریا دی پول تو جدو گزریا اس دی گڈی دریا چلی گئی ہے اس دی ڈیتھ ہو گئی موت ہو گئی تے اس دی او لاش لڑ دیاں ایک کنارے تے جا لگی وہ جڑے اتھو دے لوگ ہیں انہاں لاش ویکھی تے انہاں پتہ کیتا پچھا یہ دا کوئی ولی وارث ہے جدو کوئی ولی وارث نظر نہ آیا انہاں میرے بھائیو لا وارث سمجھ کے چندہ کیتا کفن نو دیونا کسے دا دیتے کسے 20 کسے 100 کسے 50 میرے بھائیو چندہ کر کے اس نو کفن دیتا گیا کچھ عرصہ گزرن تو بعد اس دے وارث نو پتہ چل لیا او آئے وہ تھے آکے ساری صورتحال پوچھی انہاں دی چیخ نکل گئی ہائے اتنا بڑا کپڑیاں دا مالک اتنی بڑی ملہ دا مالک تے اپنے جناب پیسے چیس نو کفن ہی نصیب نہ جو جا دوسری خواہش تے وقت سے بھی ویکھو اسی وجہٹا کوئی بانے زمیندار فوت ہو گیا نا کدی کسے نہیں آکھنا وہ یار چلوے تا چودھری صاحب ہیں 4-5 مربیاں چلو ویندی وارث نو بوسکی دے سوٹ پوا چھوڑا وہ میرے بھائیو جڑا غریب دا کفن ہے وہ تیرا بھی کفن ہونا ہے جس پھٹے تے ریڈی لاون والے مزدور نو نواونا ہے اسے پھٹے تے باویں تو دا مربیاں دا مالک ہے تین اسے پھٹے تے صحیح نواونا
تیسری خواہش شارق دی میرا گھر چنگا ہوئے میرا مکان اچھا ہوئے ساڑھی ساری زندگی سے کم مچ گزر بین دیئے وہ سملینے آتا سیادہ بھائی جا سا اپنی لینی ہے کدی پلاٹ لیا وقت بھرتیاں کرائیاں ایرے کڑھائے ہولی ہولی جناب والا او اپنا مکان تیار کیتا وقت پلستر کرایا رنگ روغن کرایا ٹائل ماربل لوائی جدو مکان تیار ہو ویندہ ادو ساڑھا بلاوا بھی آ ویندہ ہے تے پچھلے وقتے بھی نہیں کریں دے وہ یار چلو اس جو اتنی محنت کیتی ہے چلو دو چار دیاڑے تینوں رکھ لواں سائیں ایک رات بھی نہیں رکھ دے تو میرے بھائیو یہ دنیا بہت بڑا دھوکھ ہے اس دن نال دل نہ لائیے آخرت علی زندگی دی تیاری کریے جس نبی دا کلمہ پڑھیا اس نبی دی سنت تے عمل کریے اس نبی دی شریعت نو اپنائیے آؤ میرے بھائیو یہ تو تواڈی میری ترے خواہشیں ہیں نا تے جس نبی دا سا کلمہ پڑھیا اس نبی دی میں تین خواہشاں سن لو آکھو ذرا سبحان اللہ جڑے نبی دے سچے غلاموں کو سبحان اللہ امام الانبیاء ادیب الانبیاء رئیس الانبیاء فخر الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ فرماؤنا کائنات سردار پیغمبر دا دربار لگوئے آپ دے یار جانسار وفادار حبدار پیروکار تابدار بیٹھے نے اللہ دے پاک نبی نے فرمایا میرے یارو جانسارو وفادارو میں محمد نو تین چیزاں بڑیاں محبوب تین چیزاں نال میں محمد نو بڑا پیارے حضاب کرام عرض کر دنیا رسول اللہ کیڑیاں چیزاں تو انو محبوب کیڑی چیزاں تو انو پسند امام الانبیاء نے فرمایا تو اڈے میرے پاک رسول نے فرمایا میرے یارو پہلی چیز جڑی میں محمد نو پسند ہے او خوشبوئے اطیب دوسرے نمبر تے فرمایا والنکاح المرأة الصالحہ تیسرے نمبر تے فرمایا جعلت قرۃ عینی فی الصلاۃ اللہ دے پاک محبوب نے فرمایا پہلے چیز جڑی میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پسند او خوشبوئے توجہ کریں آئیں میرے بھائیو حالانکہ آمنہ دلال محبوب رب ذوالجلال خود خوشبوان دا منبع و مرکز آئیں اگر آپ خوشبو نامی استعمال کرنا آپ دے جسم عطر دے وچوں خوشبوان دے ہلے آندے آئیں توجہ کرے آئیں میرے بھائیو آج توانو میں نو پسینہ آوے چودری صاحب نو پسینہ آوے خان صاحب نو بہر صاحب نو ملک صاحب نو ایم پی اے ایم این اے نو پسینہ آوے اس دے پسینے دے وچوں بدبو پیدا ہوندی ہے تے جدو تواڈے تے میرے پاک نبی نو پسینہ مبارک آوے آپ دے پسینے مبارک چویں خوشبوان دے ہلے آتے آئے آج تو ساتے میں اپنے کسے بیلی نو کسے یار نو کسے رشتہ دار نو تلاش کرنا ہوئے اسی فون تے کال دے ذریعے تلاش کر دیاں صحابہ کرام فرمائیں دن جدو اسا آمنہ دلال نو تلاش کرنا ہوئے اسی خوشبو دے ذریعے تلاش کر دیا سے کیونکہ جنہ راما تو میرے پاک پیغمبر گزر جامے نا اور رستے دسیں دیاں جو آمنہ دلال گزرے نے جڑی گلی جڑے بازار چو گزر جامے نا اور رستے او گلیاں او بازار دسیں دیاں جو آمنہ دلال گزرے نے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی عادت مبارک آئی گرمیاں دے اندر دوپہر دے وقت آپ آرام فرمیں دے آئیں حضرت ام سلیم دے گھر تے بی بی ام سلیم دا معمولا جدو اللہ دے پاک نبی نو پسینہ مبارک آویا آپ دا پسینہ مبارک پونج پونج کے ایک شیشی دے اندر پہ دیاں اکٹھا تے جمع کر دیاں ایک دن اللہ دے پاک پیغمبر بیدار ہو گئے تے فرمایا اے ام سلیم ایک پیاں کر دیو توجہ کریں آئے میرے بھائیو حضرت ام سلیم عرض کر دیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی غریب لوگا اسی دنیاوی مہنگیاں خوشبواں خرید نہ سکتے اسا تواڈے پسینے مبارک علی خوشبو جمع کی
کیتی ہوئی ہے جدو بھی کسے محفل تے مجلس دے اندر جاندے ہاں اسے تواڈے پسینے مبارک والے خوشبو لا کے وینے ہاں تے جدو محفل دے اندر مجلس دے اندر پہنچ دے ہاں لوگ دنیاوی تے مہنگیاں خوشبوؤں نو بھول ویندے نے تواڈے پسینے مبارک والی خوشبو پوری محفل تے چھا ویندی ہے ہو رکھو سبحان اللہ تا میں سارا واقعہ شعر دی صورت اندر سنا دینا بی بی ام سلیم کولو جدو اللہ دے پاک نبی بیدارو کے پوچھیا بھئی کے پیاں کر دیوں بی بی ام سلیم کی فرمان لگیاں توجہ کریا ہے کہ غریب لوگاں خرید نہ سکدے عرب دے اندر بڑی مہنگائی ہے نہ کسے پھلچ نہ کسے بوٹچ تیرے پسینے دے وچ سمائی ہے امیر لوگاں تیری سیاں دی میں اپنے بچیاں دے کان بچائی ہے جو لا کے ٹر دن تا لوگ پوچھ دن اے خوشبو کیڑے ملک تو آئی ہے اللہ دے پاک نبی نے فرمایا پہلی چیز جڑے میں محمد نو پسند ہے خوشبو ہے دوسرے نمبر تے فرمایا والنساء المرأة الصالحہ فرمایا کہ نیک عورت میں نو بڑی پسند ہے فرمایا جس عورت اندر چار خوبیوں میں پہلی خوبی ہے کہ وہ اپنی عزت آبرو دے حفاظت کرن والی ہوئے دوسری خوبی فرمایا کہ اپنے شوہر دی فرما بردار ہوئے اپنے شوہر دی اطاعت کرن والی ہوئے تیسری خوبی فرمایا 5 ٹائم دی نماز پڑھن والی ہوئے چوتھے خوبی فرمایا رمضان دے روزے رکھن والی ہوئے فرمایا جس عورت اندر 4 خوبیوں سے کہ اپنی عزت آبرو دی حفاظت کر دیو سے اپنے شوہر دی اطاعت کر دیو سے 5 ٹائم دی نماز پڑھ دیو سے رمضان دے روزے رکھ دیو سے اللہ دے پاک نبی فرمایا ایو جی عورت جدو میدان معاشر دے اندر سے اللہ رب العالمین جنت دے 8 دروازے کھول دین گے اور فرمان گے عورت جس دروازے چو تیرا دل کرندہ تو جنت دے اندر داخل ہو فرمایا تیسری چیز جڑی میں محمد نو پسند ہے فرمایا جعلت قرۃ عینی فی الصلاۃ نماز میں محمد دے اکھاں دی ٹھنڈکے اور میرے بھائیو توجہ کرے آئے اللہ دے پاک نبی دا جدو آخری وقت آیا کائنات دے سردار پیغمبر دے آخری الفاظ آئے الصلاة الصلاة او ما ملکت ایمانکم او میری امت نماز نہ چھڑے آئے نماز نہ چھڑے آئے نماز نہ چھڑے آئے میرے بھائیو اسی امتیاں دعویٰ کر دیاں غلامی رسول میں موت بھی قبول ہے ادویں دعویٰ کرے نیات نماز دے نیڑے نامیں دے تے وقت ظلم اتنا بڑھے جو باقی گناہوں گناہ سمجھ دیاں جھوٹ بولنوں گناہ سمجھ دیاں شراب پیونوں گناہ سمجھ دیاں زنا کرنوں گناہ سمجھ دیاں میرے بھائیو نماز چھوڑ دے دیاں اس نو گناہ ہی نہ سمجھ دے آج اسی اپنی حالت ویکھ لئیے نا دعویٰ ساڑھا کہ غلامی رسول میں موت بھی قبول تے نماز پڑھنی تن قبول نہیں آج مساجد دوانج کے حال ویکھو آج ہسپتال چونجو اتنا رش ہے جو لت رکھن دی جا نہیں مارکیٹ چونجو بازاریں چونجو اتنا رش جو لت رکھن دی جا نہیں تے اللہ دے گھر ویران پہ ہوئے نہیں ایک صف نمازیاں دی اڈی صف 1.5 صف تے وقت سیادیاں پوری نہیں پہ پوندی برکت ختم ہو گئی ہے میرے بھائیو اگر ایک بے نمازی ہوئے اس دی 940 گھرہ تائی ویندی ہے تے جس گھر دے اندر 10 بندے ران دن 8 پڑھ دیں تے 2 بے نمازی اس گھر دے اندر کیوں برکت آ سکتی ہے تے وہ ظلم ایک اور بڑا ہے بھئی گناہ اسی خود کر دیاں تے مکاللہ شیطان دا لعنت شیطان تے شراب پیندیاں آپ لعنت شیطان تے جوان دین گھر بہنیاں آپ لعنت شیطان تے نماز پڑھن مہنیاں مسیح جتیاں آپ چوری کرنیاں تے مکاللہ شیطان دا شیطان اس ہڈیاں گلنا سن کیا تھا واہ مسلمانہ کچھ دھیان کرا بھی
بڑی توجہ کرے آئے وہ کسے شیطان تے سوال کیتا نا بڑے قیمتی جملے ان ضائع نہ کرے آئے شیطان تے کسے سوال کیتا بھائی حنان صاحب توجہ کرے آئے شیطان تے کئی سوال کیتا تیرا گھر مکان کوئی نہیں شیطان تے کئی سوال کیتا تیرا گھر مکان کوئی نہیں تیرے شڈول چ نماز روزہ زکات حج تے اذان کوئی نہیں شیطان آنکھے او بے وقوفا عقل دی کئی جا دکان کوئی نہیں تمہیں تھی لعنت ودا کریں دیں تینوں اپنا پو دھیان کوئی نہیں نسل آدم دہاں میں منکر نسل آدم دہاں میں منکر لوگ مینوں شیطان آدھن تو رب نو سجدہ بھی نو کریں دا تینوں سید تے خان آدھن غضب تے ہے نماز اندر سے آپ وینا تمہیں پڑینا نماز ویلے نمازیاں دی تو جتیاں چہنا تمہیں پڑینا صدا کے مومن جوان دھیاں نو گھر بہنا تمہیں پڑینا میلانتیاں کدائیں ڈٹھئی جو میں بھی کوئی شراب پینا وہ میرے تے لاندہ کرنے لے آپ بھی دھیان کر کچھ آپ بھی خیال کر تو میرے بھائیو جس نبی دا کلمہ پڑھیا اس سنے نبی دا فرمان علی شان ہے نماز میں محمد دے اکھاں دی ٹھنڈکے جس نماز تو سی غافلہ میرے بھائیو اے کوئی میرا حکم نہیں کسے مولوی کسے مفتی دا حکم نہیں کسے ایم پی اے ایم این اے کسے تھانے دار کسے علاقے دے سردار دا حکم نہیں بلکہ بادشاہاں دے بادشاہ دا اے فرمان علی شان ہے آج سوچو اگر پیو آکھے نا پتر نو وانج میرا پتر پٹھے وڑ لیا پتر آکھے میں نہ وڑ لیندہ باپ آکھے وانج میرا پتر سکول پتر آکھے ابا نہ ویندا پیو نو کتنا ارمان لگ سی کہ نہیں استاد آکھے شاگرد نو وانج میرا کم کر لیا شاگرد آکھے میں نہ ویندا تو استاد نو کتنا دکھ لگ سی تے میرے رب قرآن دے اندر 750 واری نماز دا حکم دیتا نماز پڑھے آئے تے سیون نماز نہ پڑھئے کیا اللہ ناراض نہ سی میرے بھائیو سوچو تو صحیح ساڑھی نسبت کس نبی نالے اور جس نبی دا کلمہ پڑھیا چلو اے دنیا دی جیڑی زندگی ہے 4 روزہ زندگی ہے 60-70 سالے تک گزر ویسی آخر ایک دن آمنا ہے قیامت آمنی ہے آمنی کہ نہیں آمنی اللہ دی عدالت لگنی کہ نہیں لگنی تے جدو اللہ دی عدالت اندر اسا وینا میرے بھائیو اتھے تک کوئی کسے دا نہیں ہونا بھرا دا نہیں بین ماں دی نہیں کوئی رشتہ کسے دے کم نہیں آمنا اللہ دا قرآن اعلان فرمائندہ یوم یفر المرو من اخی و امی و ابی و صاحبتی و بنی بھرا دا نہیں بیٹا باپ دا نہیں باپ بیٹے دا نہیں شاگرد استاد دا نہیں ہر کسی نو اپنی پئی ہونے آج ویکھو سورج کتنا دور ہے کتنے ہزاراں کلومیٹر دور ہے لیکن وطوی آدھیاں ہائے افسوس ہائے گرمی بڑی ہے لیکن میرے بھائیو سورج کتنا دور ہے وطوی گرمی ہے لیکن اسی سائیں تھلے بیٹھے ہیں کوئی درختاں دے سائے تھلے کوئی کمریاں دے سائے تھلے سوچو او تنان والا ہے جدو سورج سوانے تے ہونا ہے زمین تانبے دی بنوینی ہے کوئی کسے دا نہیں ہونا میرے بھائیو اس دن سوائے اللہ دے عرش دے سائے دے ہور سایہ بھی کوئی نہیں ہونا تو میرے بھائیو پھرا بھی جواب دیتی کھلن ماں باپ بھی جواب دیتی کھلن پیر بھی جواب دیتی کھلن استاد بھی جواب دیتی کھلن ہر ایک دی زبان تے
انبیاء اولیاء اصفیاء اتقیاء صلحاء بلغاء فصحاء شعراء ہر ایک دی زبان تے الفاظ حسن یا رب نفسے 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 یا اللہ من بچا اج میں سکے بھائی دا سوال نہ کردہ یا اللہ میں سکے والد دا سوال نہ کردہ سکی ماں دا سوال نہ کردہ بہن دا سوال نہ کردہ اپنے استاداں دا سوال نہ کردہ یا اللہ من بچا ہر ایک دی زبان تی الفاظ ہونے یا رب نفسے نفسے لیکن پورے میدان معاشر دے اندر ایک ایسی ہستی ہونی ہے جس دی زبان مبارک تے الفاظ ہونے یا رب امتی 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 وہ جس پیغمبر توان میں دنیا تے نہیں بھلایا میراج تے گئن اللہ دا دیدار ہویا اتھے بھی اللہ رب العالمین دے سامنے تھوڑے تے میرے پاک نبی توان میں نہیں بھلایا تاریخ گواہ کوئی اتنا کسے واسطے نہیں رننا جتنے امنہ دلال اپنے امت واسطے رو رو کے گئن آخری وقت آیا اس وقت بھی اللہ دے پاک نبی فرمایا جبرائیل پہلے ون اللہ کو پوچھ کے ہاں میرے جان تو بعد میری امت دے نال کیڑا سلوک کرے میدان معاشر کے اندر بھی جدو ہر اکسی ہر بندہ اکسی یا رب نفسی یا اللہ من بچا ادھو بھی تھوڑے تے میرے پاک نبی فرمائے سن یا اللہ میری امت یا اللہ میری امت تے امتی اگر ای ہو جائے آمال لے کے وننے ای ہو جائیں شکلیں لے کے وننے اتھے تا برا پہلے جواب دیتی کھلن استاد جیڑن او پہلے جواب دیتی کھلن تے میرے بھائیو سان توان ساریانو کوئی اپنے عملوں تے مان نہیں نہ سان اپنی نمازاں نہ روزے نہ تلاوتاں نہ صدقات خیرات کسے نو اپنے عملوں تے مان نہیں ہر ایک دے دل دے اندر ایک آس ہے ایک امید ہے جو قیامت والے دن اللہ دی رحمت دے نال تے سونے نبی محمد دی شفاعت دے نال ساڈا بیڑا پار ہونا ہے تے اگر او میرے بھائیو آس امید لے کے ونیا تے ایو جے گندے عمل لے کے ونیا تے شکلاں گندیاں لے کے ونیا جے اگر قیامت والے دن نبیوں دے سردار بھی چہرہ انور پھیر لیا ود سو کیڑے پاسے وسا کیڑے پاسے وسا میرا آگے جواب دیتی کھلیں باقی ساری برادری پہلے مکری کھلی ہے اے آس تی امیدہ بھی نبی ساٹھی شفاعت کرنی تے نبی علیہ السلام چہرہ انور اگر پھیر لیا میرے بھائیو کیڑے پاسے وسا اس واسطے جس نبی دا کلمہ پڑھیا اس نبی نال ساڑھی نسبت ہے اس نبی دی شریعت کو فالو کریے غیرانو آئیڈیل نہ بنائیے ساڑھے واسطے ایک بہترین نمونہ آمنہ دلال سونے محمد الرسول اللہ دی زندگی ہے اس واسطے کسی نے کیا خوب لکھیا میرے بھائیو سے جس نبی دا کلمہ پڑھے آنا اس سونے نبی دی سیرت دا مقابلہ بھی کوئی نہیں کر سکتا صورت دا مقابلہ بھی کوئی نہیں کر سکتا جس نبی دا کلمہ پڑھے اس نبی دا جواب ہی نہیں ملتا ملتا ہے ہاں تک کسی نے کیا خوب لکھیا بڑی توجہ میرے بھائیو کہ حضور دا جواب نہیں جواب رہن دے میرے خیال ہے ہوں تو تھک پہ ہو تھک پہ ہو اچھا ماشاءاللہ ہاتھ کھلے کرو جڑے جڑے تھکے بیٹھے ہو اچھا جڑے نے تھکیا کو سبحان اللہ اپنے نبی دی شان سن کے جنان دا کلیجہ ٹھریا کو سبحان اللہ ان سارے نبی دے سنا خان بن منجو محبت دے نال اگر توڑا اے عقیدہ ایمان ہے کہ ساڑھے نبی دا جواب نہیں تا میرے نال مل کے پڑھ لوے آئے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے پڑھ لو شرم نہ کرو حضور دا جواب نہیں کنانو شرم پہ آندہ واو شرمی لیوں غیبت کر دیں شرم نہیں آندہ گالیاں کٹیں دیں شرم نہیں آندہ جھوٹیاں گمائیاں دیں دیں شرم نہیں آندہ تے نبی دے حق چ بول دیں تو انو شرم پہ آندہ واو مسلمانو میں دعا کردہ اللہ سائیاں جڑا سونے نبی دے حق چ بولے کل قیامت آلے دن سونا نبی اس دے حق چ بولے اگر چاندے ہوئے قیامت آلے دن نبی ساڑھے حق چ بولے آج تسی نبی دے حق چ بولو محبت دے نال گونج پیدا ہونے آخر دے اندر حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب
آواز کم میں مجمع زیادہ ہے میرے بھائیو مزہ نہیں پیاندا سارے نبی دے سنا خان بن منو حضور دا جواب نے جواب رہن دے حضور دا جواب نے جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نے جواب نے حضور دا جواب نے جواب رہن دے حضور دا جواب نے جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے توجہ کرے میرے بھائیو جدو دائے پڑھے رب دا قرآن جدو دائے پڑھے رب دا قرآن سینے نال لایا جدو نبی دا فرمان سینے نال لایا جدو نبی دا فرمان چھوڑ پرا ہور کوئی نصاب رہن دے چھوڑ پرا ہور کوئی نصاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں محبت نال حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے اور میرے بھائیو ساڈا کے دعوازے الحمدللہ اسی صحابہ نو بھی مندیاں اہل بیت نو بھی مندیاں نہ صحابہ تو وکھرا گزارا ہو سکدا نہ اہل بیت تو وکھرا گزارا ہو سکدا صحابہ در والے اہل بیت گھر والے اسی در والے دے بھی نوکر تے غلام تے اسی گھر والے دے بھی نوکر تے غلام توجہ کرے میں اپنا قیدہ پہ پیش کردہ صحابہ کرام ساڑی اکھیاں دے تارے نے صحابہ کرام ساڑی اکھیاں دے تارے نے حسن و حسین سانو جان تو بھی پیارے نے حسن و حسین سانو جان تو بھی پیارے نے حسن و حسین سانو جان تو بھی پیارے نے کون حسن و حسین جنتی نواب نے نواب رہن دے جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے اور جس وقت میں کلام پڑھیا حاصل کلام شعر پڑھنا توجہ کرے میرے بھائیو انشاءاللہ توڑا ایمان تازہ ہوئے گا بڑا قیمتی شعر ہے کہ حشر دہاڑے سانو دھوپ نے ستانا ہے حشر دہاڑے سانو دھوپ نے ستانا ہے آمنہ دلال او دو ساڑے کم آنا ہے آمنہ دلال او دو ساڑے کم آنا ہے آمنہ دلال او دو ساڑے کم آنا ہے تے آقا کی فرمانا ہے کہ غلام نے میرے حساب رہن دے اللہ میں کیڑا قیمتی شعر پڑھیا آئے 5-7 بندے نو سمجھ آئی تے دومیں شعر انج پچایا جو میں مولوی حلوہ پچائے دینا کو سبحان اللہ میں دوبارہ شعر پڑھدا قیامت دنوں سے نفس دالموں سے دھوپ نے بڑا ستانا توجہ کرے آئے ہن جس نو یہ شعر سمجھ آوے شعر ختم ہوئے ہاتھ چاہ کے سبحان اللہ کہے آخر دے اندر حشر دیاڑے سانو دھوپ نے ستانا ہے آمنہ دلال او دو ساڑے کم آنا ہے آمنہ دلال او دو ساڑے کم آنا ہے تے کی فرمانا ہے کہ غلام نے میرے امتی نے میرے حساب رہن دے امتی نے میرے حساب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے اللہ تعالیٰ سب دا آمنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول جی سارے نے بھوک لگی بیٹھی بابا
کچھ وچوں تواڈے جڑے نو تو سبحان اللہ تے بیٹھے تے کچھ اندر مرڑیندے بیٹھے نے کس ٹائم تقریر ختم ہوے اچھا اگر سارے تو کہ تھوڑا جے ہور سنے نبی دا شان بیان ہوئے ہاتھ چاہ کیا کو سبحان اللہ ماشاءاللہ آؤ میرے بھائیو اسن جس پیغمبر دا کلمہ پڑھے آئے بڑی توجہ اس نبی نو اللہ کیا مقام عطا فرمایا ہے آج تسی تے میں کسے تے رنگلی دا اشارہ کریے او کہندہ خبردار اپنا ہاتھ تھلے کر انگلی تھلے کر نہیں تا میں تیرا ہاتھ مروڑ دے ساں تے جس نبی دا سا کلمہ پڑھیا کیڑی عظمت شان والا آؤ توجہ فرماؤ میری ماما بھینا میں سن دیا بیٹھے بہت بڑا میسیج تے پیغام دینا چاہنا ایک دن توڑے تے میرے پاک نبی نبیان دے نبی رحمت اللہ عالمین پیغمبر گھر دندر آئے آکے ویکھیا حضرت عائشہ صدیقہ ام المومنین سیدہ کائنات طیبہ کائنات حضرت عائشہ صدیقہ روٹیاں پہیاں لیندیاں نہیں نبی علیہ السلام نے جدو آکے ویکھیا میری بیوی روٹیاں پہی لیندی ہے اللہ دے پاک نبی فرمان لگ گیا شاہ آج میرا بھی دل پیا کردہ میں بھی روٹی لاواں میرا بھی آج دل پیا کرندہ میں بھی روٹی لاواں نبی علیہ السلام اپنی بیویاں نال محبت کر کے لوگاں نو دسیا میسے تے پیغام دیتا وہی گھر ونجو تا تھانے دار بن کے نگاہ کرو ساڑھے کول تا ماشاءاللہ ساڑھے معاشرے دے اندر جناب والا اسی بیوی نو سمجھے نا نوکرانی ہیں باہر خیری میری ٹھیک ٹھاک بیلیاں یارچ بیٹھا ہس دویا گواٹیاں نال ہس کے بول دا جدو گھر ویندہ اس دا بی پی جڑا ہائی لو ہو ویندہ ہے اور تمہیں پانی من کیوں نہیں دیتا کپڑے کیوں نہیں دھوتے سالانی نمک تیز چکیتے یا اور فلانی تے ڈھمکانی ہاں اللہ دے پاک محبوب فرمایا بھئی کدی ویکھو نا اس عورت دی تسی وفا ویکھو جیڑی اپنے ماں باپ بھینا بیراون چھوڑ کے آئیے جنہ اپنا کلیجہ وڈ کے تو اندے چھوڑے سارا کو چھوڑ کے توڑے کو لائیے تے وقت تیرے بچیاں دی خدمت بھی کریں دیئے تیرے کپڑے بھی دھون دی استری بھی کریں دی سالانی بڑھیں دی سارا کچھ تیرا خیال رکھ دیئے تے تُوں تھانے دار بن کے جاننا تو سوٹا چاہے ہوندہ اگر کوئی بندہ میرے بھائیو آج دے دور دے اندر صرف اپنے کپڑے دھوبی کلو دعاوے نا مہینے دا بل کتنا سی اگر صرف کسے کلو روٹیاں پکواوے کسے کلو سالن بنواوے تے کوئی ایک ملازمہ رکھے جیڑی صرف اس دے بچے نو تیار کرے کپڑے پواوے دھواوے سکول گھلے اس واسطے روٹی بناوے وہ سکولو لے آوے انہاں دی خدمت کرے او مہینے دے کتنا بل بنوے سی تے میرے بھائیو بیچاری سارے کم کر دیئے تے وقت تو تھانے دار بن کے گھر آویں آؤ میرے بھائیو جس پیغمبر دا کلمہ پڑھیا اس نبی دی اپنی بیویاں نال کتنی محبت آئی امت نو میں سے دیتا پیغام دیتا حضرت عائشہ صدیقہ فرمین دیا نبی علیہ السلام گھر دے جڑے کم ہوندے ہیں انہاں دے اندر ہاتھ وٹرین دے ہیں کپڑے بھی دھون دے ہیں تے کدی کدی روٹیاں بھی بنین دے ہیں اللہ دے پاک نبی آئے فرمایا میری عائشہ میری حمیرہ آج میں محمد دا دل پیا کردہ میں بھی روٹی لاواں حضرت عائشہ صدیقہ عرض کر دیا یا رسول اللہ میرے ہوندے کیوں تکلیفاں برداشت کر دیو میں جو تواڈی خادمہ موجود ہاں لیکن اللہ دے پاک نبی فرمایا نہیں عائشہ اج میرا دل جو کردہ پیا میں بھی روٹی بناواں ہاتھ نہ لاواں حضرت عائشہ صدیقہ عرض کر دیا اچھا یا رسول اللہ اگر تواڈی دل دی خواہش ہے تے اللہ نے آٹا لاؤ پیڑا بناؤ روٹی لاؤ یا رسول اللہ تواڈے دل دی جو خواہش ہے توجہ کرے آئے اللہ دے پاک نبی پیڑا لیا روٹی بنائی تے ان گول روٹی بنائی ہے جو دنیا دیاں بڑیاں سیانیاں عورتاں بھی ایو جیاں گول روٹی نہیں بنا سکدیاں روٹی لائیے میرے بھائیو روٹی بنائی حضرت عائشہ فرمائیں دیا روٹی لا دے وہ روٹی لائیے ادھو اذان ہو گئی ہے اذان ہوئی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ ادو
آزان ہوئی اللہ دے پاک نبی نماز واسطے چلے گئے جدو واپس آئے نماز پڑھا کے ویکھیا حضرت عائشہ صدیقہ اتھائی موجود آئیں اللہ دے پاک نبی فرمایا عائشہ خیر تینا تیریاں کیا حاجت تک روٹیاں تیار نہیں ہویاں حضرت عائشہ صدیقہ عرض کر دین یا رسول اللہ جڑیاں میں اپنے ہاتھ نہ لائیاں او تا پکے تیار ہو گئیاں پر جس روٹی نو توڑے مبارک ہاتھ لگے او روٹی نے کچی دی کچی کھڑی ہے او دی وچوں انجے پانی پیا ٹپک دائے پکن دا نائی نہیں پی لیندی یا رسول اللہ اس اندر راز کے وے حکمت کے اے روٹی کیوں نہیں پی پک دی اللہ دے پاک نبی مسکرا کے فرمایا عائشہ جس چیز نو میں محمد دے ہاتھ لگ ونجن اس چیز تے آگا اثر نہیں کر سکتے جس چیز تے میں محمد دے ہاتھ لگ ونجن اس چیز تے آگا اثر نہیں کر دی اگر تسی سارے سبحان اللہ کوئی واقعہ تو انہوں شیران دی صورت اندر سنا دینا میرے بھائیو جدو اللہ دے پاک نبی گھر آئے وے کیا حضرت عائشہ روٹیاں پہیاں لیندیاں اللہ دے پاک نبی نے کیا فرمایا بڑی توجہ جملے ضائع نہ کرے آئے اللہ دے پاک نبی آکے اپنی بیوی نو فرمایا کہ دے دے پیڑا عائشہ میں نو روٹی میں بھی لالواں دے دے پیڑا عائشہ میں نو دے دے پیڑا عائشہ میں نو روٹی میں بھی لالواں دے دے پیڑا عائشہ میں نو روٹی میں بھی لالواں محبتاں تیریاں اندر معجزہ میں وکھالواں محبتاں تیریاں اندر معجزہ میں وکھالواں لکھ پیڑا کملی والے ہتھ نالے ہلائی جا رنگ انوکھا تے نرالا روٹیاں چے پائی جا لے کے پیڑا کملی والے ہتھ نالے ہلائی گئے رنگ انوکھا تے نرالا روٹیاں چے پائی گئے جدو نماز پڑھا کے آئے وے کہ حضرت عائشہ صدیقہ اتھائی کھڑیاں نے تے حضرت عائشہ صدیقہ کے عرض کر دیاں کہ کچی رہ گئی روٹی توڑی پک گئیاں نے میریاں او کچی رہ گئی روٹی توڑے کچی رہ گئی روٹی توڑے پک گئیاں نے میریاں دسوے کملی والے آکی حکمتانے تیریاں دسوے کملی والے آکے حکمتانے تیریاں اللہ دے پاک نبی فرمائندن سن ہوں میرا میں سناواں سننی عائشہ میں سناواں سن ہوں میرا میں سناواں حکمتانے بھاریاں جس نو ساڑے ہاتھ لگ سر اگ نہ کرسی کاریاں اسی اس نبی دے امتی اور غلاماں جس نبی نو جس چیز تے میرے محمد دے ہاتھ لگ ونجن اس تے اگ بھی اثر نہیں کریں گے تے اسی نبی دے امتی تے غلام ہو کے تے وجہ جہنم میں چسڑیے بڑی شرم دی گل ہے اس واسطے اج سارے حضرات اس محفل دے وچ میسج تے پیغام لے کے ونجو اے محفلاں اے جلسے اے کران دا مقصد نہیں ہوندا وے انسان تھوڑی دیر واسطے آوے تے کناں دی چس لے تے چاول کھا دے تے اللہ بیلی نہ میرے بھائیو زندگی دا بھروسہ نہیں کس موڑ تے ختم ہو ونجے پتہ نہیں گھر وہنا بھی ہے کہ کوئی نہ آج سن دینے آج جڑے حالات بنے کھلیں ہون تا جناب ٹھیک ٹھاک میرے کولو بندہ گزریا کہ ہویا جی اس نو اٹیک ہو گیا بعض دفعہ ہی نندہ بعض بندے ویندے پین رولا کنا دا ہوندہ تے فیر کسے نو لگ ویندہ بعض دفعہ ہی نندہ بندہ ایکسیڈنٹ کر باندہ انسان سچیندہ تے میں بڑا قابل ڈریور ہاں بعض دفعہ انوی ہوندہ تو سب واقعہ سنی حسین بھئی اس شو دیدی غلطی کہاں پچھو آگے کسے ٹکر ماری ہے تے میرے بھائیو بندہ فوت ہو گیا تے میرے بھائیو زندگی دا کوئی بھروسہ نہیں کس موڑ تے ختم ہونے آج عہد کرو عزم کرو انشاءاللہ جو زندگی پہلے گزر گئی جمعی گزریے اللہ جو دن نو گناہ کیتن تو جاننا رات نو کیتن تو جاننا اللہ اعلان کیتن تو جاننا جو لک چھپ کے کیتن تو جاننا اللہ اندر تو بعد جیڑی بھی میری زندگی ہے بامیں 40 سال ہے تے بامیں 40 دن ہے تے بامیں 40 منٹ ہے اللہ ہون میں اے زندگی انج گزرے سان جمیں تو راضی ہو سے جمیں تیرا مصطفیٰ راضی ہو سے آج تو بعد سارے حضرات وعدہ کرو انشاءاللہ آج تو بعد اسا نماز نہیں چھوڑنی ہون
کی ہاتھ ہی نہیں پہ چاہندے وعدہ ہی نہیں پہ کرندے او اللہ لو تہاڈا مرن تے کوئی نہیں پروگرام نہیں بھی پروگرام تو مرنا وقت بھی نہیں میرے بھائیو جی اگر ان زندگی گزار کے نہ منیے جو قبر اچ ونیا قبر آکھے وے سارا نالو بھیڑا من توں لگدا ہے تیرا آونا نام مبارک ہوئے ان زندگی گزار کے ونیا ان نبی دی غلامی اختیار کر کے ونیا جو قبر بھی توڑا میرا استقبال کرے اس واسطے سارے حضرات وعدہ کرو عہد کرو آج اس محفل چو اے پیغام لے کے ونیو کہ انشاءاللہ تو بعد اسا نماز نہیں چھوڑنی اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے اللہ تعالیٰ ماشاءاللہ بھائی عبداللہ صاحب دے اس ساؤنڈ دے اندر برکت نصیب فرمائے جتنے حضرات تشریف لائے ہو دوست احباب جانن نالے جڑے نے جانن نالے بھائی حنان صاحب اور دیگر جو دوست احباب اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے اللہ توان میں سارے مسلمانوں سونے نبی دا سچا سچا پکا عاشق اور غلام بن توفیق نصیب فرمائے حیات باقی ملاقات باقی آخر دعوانا الحمدللہ رب العالمین سارے حضرات دعا فرما لو جی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء وخاتم المرسلین اللہم صلی علی سیدنا و مولانا محمد عبدک و رسولک وصلی علی المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات وبارک علی سیدنا و مولانا محمد وازواج و ذریات سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم و اتوب الیک اللہم اغفر لی ذنبی اللہم اغفر لی ذنبی اللہم اغفر لی ذنبی یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا ذل جلال والاکرام اے کریم اللہ اے رحیم اللہ اے مہربان اللہ اے سب دے پالنہار اللہ اے سب دے مشکل کشا سب دے حاجت روا اللہ اے کریم اللہ اے ہر فریادی دی فریادن سنن والے میرے کریم اللہ جو واضح نصیحت کیتی میں جو تیرا ذکر تیرے حبیب دا ذکر کیتا میرے تو قبل نہ تا پڑھیاں گئیاں بیان ہویا تلاوت ہوئیے جو میں تلاوت کی تھی ساتھی نے تلاوت کی تھی جو گھر والے تلاوت کی تھی ذکر اذکار کی تو یا اللہ سب نو اپنی پاک بارگاہ بلند بارگاہ دے اندر قبول اور منظور فرما اے کریم اللہ اے رحیم اللہ اے مہربان اللہ اس دی برکت دے نال اس مرحوماں دی بخشش اور مغفرت فرما یا اللہ انہاں دے درجات نو بلند فرما دنیا دے اندر رہ کے جو نہ تو غلطیاں ہوئیں قصور ہوئیں اللہ سائیں محض انسان ہمر دے ناتے اپنے فضل و کرم دے نال معاف فرما اس دے بیٹیاں نو رشتہ داراں نو اے اللہ صبر جمیل لجر عظیم عطا فرما اے کریم اللہ سن میں مرن تو پہلے مرن دی تیاری کرن دی توفیق نصیب فرما جتنے بے ہدایت سب نو ہدایت نصیب فرما جتنے بے نماز سب نو نماز پڑھن دی توفیق نصیب فرما جتنے پریشان حال سب دی پریشانیاں تو خود دور فرما اے کریم اللہ اس محفل دے اندر جتنے حضرات تشریف فرمائے جو انہاں دے عزیز و اقربا رشتہ دار ماں باپ بہنا براس دنیا تو ایمان دی حالت رخصت ہوئیں یا اللہ سب دی بخشش اور مغفرت فرما ساڈے بھائی عبدالحنان صاحب انہاں دے والد محترم جو کہ اس دنیا تو رخصت ہوئیں یا اللہ انہاں دی بھی بخشش اور مغفرت فرما اے کریم اللہ اے رحیم اللہ آخر دندر التجا ہے زندگی اسلام والی موت ایمان والی نصیب فرما جدو ساڈا وقت اخیر ہوئے اکھیاں دے سامنے سونے محمد دی تصویر ہوئے زبان تے کلمے دی تقریر ہوئے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ حبیب خیر خلقی محمد والی و صحابی اجمعین